آج دے دور دے اندر اگر کوئی اقتدار واسطے کھڑے ہاں جی تے انہوں جوابی حملے نہیں ہوندے، گولیاں نہیں چل دیاں. اگر کوئی سرکار واسطے کوئی لانگ مارچ کڈے تے جواب پھیریں گے چمل دے. پتہ چلے انہاں نو اصل تکلیف تحریک لبیک تو نہیں، خادم حسین رضوی تو نہیں، تکلیف انہاں نو اصل اسلام نالے. آئے حسن دا شاہ تیدے سن چرجے تے جال بخت دا پاسا آئے کھڑے آئے اساں جگ دے ڈھیر ستائے ہوئے نو دے آپ دلاسا آئے کھڑے آئے سانو در تو خالی موڑی نا تے بن جگ دا ہاسا آئے کھڑے آئے لج پال اقبال بلند ہووی اج پر دے کاسا آئے کھڑے آئے. اسے وجہ واسطے میں پھر رہنا جڑیاں پلید روحاں کوئی پیر بارو نو بھونکشی، جڑیاں پلید روحاں کوئی پیر سباق نو بھونکشی، پلید روحاں کوئی داتا علی حجویری نو بھونکشی، پلید روحاں خواجہ معین الدین چشتی نو بھونکشی، پلید روحاں میرے تاجدار بریلی نو بھونکشی، جڑیاں پلید روحاں امیر المجاہدین علامہ خادم حسین رضوی نو بھونکشی. الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما حیا قیوما سمیعا بصیرا والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى. صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الکریم الامین. ان اللہ وملائکتہ یصلون علی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صل علی سیدنا ومولانا محمد وعلی آل سیدنا ومولانا محمد وبارک وسلم. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. نہیں سمجھے اقلید تھوڑے رب یار دی گل نہ موڑے رب یار دی گل نہ
موڑے نہیں سمجھے اقلی تے تھوڑے رب یار دی گل نہ موڑے رب یار دی گل نہ موڑے چن فلاک تو نسدا آوے جدو حکمی سونا فرماوے نالے کعبہ پھردا آوے نالے کعبہ پھردا آوے جس پاسے رخی چا موڑے رب یار دی گل نہ موڑے رب یار دی گل نہ موڑے آنکھیں رب کونین دیکھا جا میراج کرن لئی آ جا میرے عرش دمانے ودھا جا میرے عرش دمانے ودھا جا میرا عرش وے چم لو جوڑے رب یار دی گل نہ موڑے رب یار دی گل نہ موڑے نہیں سمجھے اقلی تے تھوڑے رب یار دی گل نہ موڑے رب یار دی گل نہ موڑے حمد و ثنا تو بعد میرے نہایت واجب الاحترام حضرت علامہ مولانا جناب مظفر حسین شاہ صاحب ولائق صد احترام برادر مکرم حضرت علامہ مولانا جناب محمد احمد رضا چشتی صاحب و دیگر سٹیج محفل شرکائی محفل بانیان محفل دعا ہے کہ خلاق عالم سونی محفل اپنی بارگاہ اقدس اندر قبول و منظور فرماوے اور یہ بھی دعا کرنا کہ خالق ارض و سما آسان سارے اندر مل بانا قبول و منظور فرما کے قیامت دے دن ذریعہ نجات بنائے جنہ دوستاں اس حسین محفل دا یہ تمام کیتا خصوصاً جناب بھائی محمد رمضان صاحب اور انہیں دے والد گرامی اللہ تعالیٰ انہیں دی اس کوشش کا وچنو قبول و منظور فرما کے انہیں دے گھر رچ مال اچ رزق اچ اولاد اچ برکتاں عطا فرماوے حضرات اسی وقار جدی حسین محفل خالصتاً ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آدھے حوالے نال منعقد کی تھی گئی چند محبت اور عقیدت دے جملے میں آپ دی سماعتاً دے نظر کرنے تھوڑی دیر واسے تمامی حضرات دی کامل توجہ تا طلبگار راساں بلا تمکید معراج دی رات ہے
تیرے میرے لجپال نبی، امت دے غمخوار نبی، امام الانبیاء، رئیس الانبیاء، خطیب الانبیاء، تاجدار مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، حضرت ام ہانی دے گھر جلوہ فرما ہے، حضور آرام چن کائنات دے رب فرمائی جبرائیل لبیک یا رب جلیل، فرمایا جلدی جا میرے یار نو میرا سلام بھی دے اور میرا پیغام بھی دے۔ بڑی تفصیلی گفتگو کی تھی جا سکتی ہے، مگر میں مقصد علی بات عرض کرنی ہے۔ جبرائیل گمین ملائکہ دے جرمٹ جنتی براق لے کے تیرے میرے لجپال نبی دے قدمائیں حاضر ہو گئے۔ یہ جملہ بھی بڑا عظیم ہے کہ جبرائیل گمین سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آدھی قدمائیں کھڑن، حالانکہ امام الملائکہ ہے، سردار الملائکہ ہے، استاد الملائکہ ہے، نوری ملائکہ دا سردار ہے، مگر میرے مصطفیٰ دے قدمائیں کھڑے، حضور دے قدمائیں چھے، حضور آرام پذیرن، حضور آرام پذیرن، اللہ دی عزت دی قسم، حضور دے آرام پذیر ہون علی اداوی رب نو اتنی پسند ہے، اتنے پسند ہیں کہ ایک مرتبہ میرے آقا چادر مبارک اوڑھ کے جو ستے اور اس انداز نال ستے کہ کائنات دے رب فرمائے محبوب یا ایھا المزمل، اے مزمل دی چادر والے نبی۔ ہن ذرا پھر توجہ کرنا، حضور ان آرامش دوپہر دا وقت ہے، عرض کرنا چاہنا کہ کائنات دے رب نو محبوب دا آرام کتنا عزیز ہے، حضور دا آرام کتنا عزیز ہے۔ حضور آرامش حجرہ انور دے اندر آرام پذیرن، دوپہر دا وقت ہے، بنی نجار دے لوگ آئین حضور دی بارگاہ اس ارادے نال آئین، اس خواہش نال آئین کہ وینے ہاں حضور دا دیدار بھی کرنے ہاں تے کلمہ بھی پڑھنے ہاں، حضور دی غلامی اچ بھی آنے ہاں، کلمہ پڑھن واسطے، اسلام اچ داخل ہون واسطے۔ اے بنی نجار دے قبیلے دے لوگ چل دے میرے مصطفیٰ دی خدمت چاہے، حضور آرام پذیرن، اے میرے آقا دے حجرہ انور دے باہر کھڑے ہو کے انہاں بلند آواز نال آوازاں دیتیاں، بلند آواز نال میرے نبی نو پکاریا، حضور نو سدیا، کام تا چنگا کیتا، مگر اللہ نو انہاں دی اے ادا چنگی نہیں لگی، حضور نو صدنا چنگا نہیں لگا۔ سنو کائنات دے رب کیا فرمائے، فرمایا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون، فرمایا محبوب جڑے لوگ تیرے حجرہ انور دے باہر کھڑے ہو کے بلند آواز نال آوازیں دیندن، بلند آواز نال سدیندن، توانو پکار دن، فرمایا اکثرهم لا یعقلون، فرمایا محبوب اے اکثر کم عقل ہیں، اے شعور نہیں رکھ دے، عقل نہیں رکھ دے۔ میں عالم تخیلات چرچ کی تباری تعالیٰ آیت کلمہ پڑھنے واسطے، آیت اسلام قبول کرنے واسطے، اور عقل مند بھی وہ ہوندے کہ جڑا اسلام قبول کر لوے، تیرے محبوب دی غلامی چاہ جاوے، تیرے محبوب دا کلمہ پڑھ لوے، مولا آیت کلمہ پڑھن، اسلام قبول کرن، اور تو آنے کم عقل، وجہ کیا ہے؟ فرمایا بے شک کلمہ پڑھن آئے، اسلام قبول کرن آئے، فرمایا انہاں دے اسلام نو ویکھاں یا یار دے آرام نو ویکھاں۔ اچھی آنکھوں نظر سبحان اللہ، فرمایا انہاں دے اسلام نو ویکھاں یا یار دے آرام نو ویکھاں، میرا یار جو آرام اچھے۔ اچھی آنکھ نظر سبحان اللہ۔ ہن ذرا توجہ کریں، جس مصطفیٰ دی بارگاہ چاون دے آدابی کائنات دا رب خود بیان فرماوے۔ اگلے لفظاں تے غور ہوئے، جبرائیل گمین کھڑن قدمہ آلے پاسے، ذوق علی گل کراں، جبرائیل گمین عرض کر دن مولا تیرا محبوب آرام اچھے، آواز لگا کے جگاواں، فرمایا نا، مولا پیر ہلاواں، فرمایا نا، مولا کے کراں تیرا محبوب آرام اچھے، فرمایا یا جبرائیل قبل قدم ہے، اے جبرائیل اپنے لب میرے محبوب دے قدمہ تے رکھ، میرے محبوب دے قدمہ نو چم، میرے نبی دے قدم چمنا تیرا کم ہے، محبوب نو جگامنا میں اللہ دا کم ہے۔ جبرائیل گمین نے اپنے لب میرے محبوب دے قدمہ تے رکھے، آنکھوں نظر سبحان اللہ۔ جبرائیل گمین نے اپنے لب میرے محبوب دے قدمہ تے رکھے، عجیب گل نہیں ہے، نوری ملائکہ دا سردار، خود بھی نور ہے تے قدم میرے مصطفیٰ دے کھڑا چم دے، بلند آواز نال آنکھوں نظر سبحان اللہ۔ حضور دے قدم چمے، حضور دے قدم چمے، حضور جاگ گئے۔ ہن اگر تسی بھی جاگ دے ہو تو ایک جملہ میں عرض کر دے وہاں،
جبرائیل امین نے میرے نبی دے قدم چومے علماء موجود ہیں جبرائیل دے ناماں جو ایک نائیں روح القدس کیا نائیں روح القدس ادا معنی ہے پاک روح ادا معنی ہے پاک روح اور جملے دے غور کری اللہ واسطے معراج علی رات اس پاک روح نے قدم چومے میرے نبی دے اس پاک روح نے قدم چومے میرے نبی دے ہن ذرا جملے تے پھر غور کری کہ اس پاک روح نے معراج علی رات قدم چومے میرے نبی دے پتہ چلے اللہ والیاں دے قدم پاک روحاں چوم دیئن پلید روحاں اللہ والیاں دے نیڑے نہیں جاندیاں اللہ والیاں دے قدم پاک روحاں چمدیاں پلید روحاں اللہ والیاں دے نیڑے نہیں جاندیاں ہی وجہ واسطے صاحب نسبت حضرات بیٹھے ہو میں جملہ عرض کرنا چاہنا اسے وجہ واسطے تے میں آنا جڑیاں پاک روحاں کوئی پیر بارود دیا قدمائیں جڑیاں پاک روحاں کوئی پیر سواق دیا قدمائیں جڑیاں پاک روحاں کوئی حضور سلطان العارفین دے قدمائیں جڑیاں پاک روحاں کوئی تاجدار گورڑا پیر مہر علی دے قدمائیں جڑیاں پاک روحاں کوئی داتا علی حجبیری دے قدمائیں جڑیاں پاک روحاں کوئی خواجہ معین الدین چشتی اجمیری دے قدمائیں جڑیاں پاک روحاں کوئی مجدد الف سالی دے قدمائیں جڑیاں پاک روحاں کوئی حضور غوث پاک دے قدمائیں اچھی آنکھنا ذرا سبحان اللہ تے جڑیاں پلید روحاں او اللہ والیاں دے نیڑے اچھی بولو اللہ والیاں دے نیڑے نہیں جاندیاں اسے وجہ واسطے میں پھر رہنا جڑیاں پلید روحاں کوئی پیر بارو نو بھونکسی جڑیاں پلید روحاں کوئی پیر سواق نو بھونکسی پلید روحاں کوئی داتا علی حجبیری نو بھونکسی پلید روحاں خواجہ معین الدین چشتی نو بھونکسی پلید روحاں میرے تاجدار بریلی نو بھونکسی جڑیاں پلید روحاں امیر المجاہدین علامہ خادم حسین رضوی نو بھونکسی اللہ والیاں نو پلید روحاں بھونک دیاں پاک روحاں اللہ والیاں دے قدم چم دیاں آنکھوں نظر سبحان اللہ ہن جڑا اللہ والیاں نو بھونکے اللہ دے ولی نو بھونکے یا میرے امیر المجاہدین نو بھونکے تے سمجھ جانا اے دی روح وچ فال دے اے پاکی پلیدی دا فرق خود سمجھ جانا کہ جڑا حضور امیر المجاہدین نو بھونکے اگر ذہن حاضر ہوئے تے ایک جملہ عرض کر دے وہاں کہ کون امیر المجاہدین اچھی آنکھوں جزر سبحان اللہ کون امیر المجاہدین اللہ دی عزت دی قسم جڑے مخالفت کرنے والے انہاں سمجھیا بھی نہیں کہ امیر المجاہدین نہ مقام کیا ہے اللہ دی قسم ہے جڑی گل میں عرض کرساں سن سو تے ایمان تازہ ہو سی کہ امیر المجاہدین دا مقام کیا ہے آپ دی شان کیا ہے توجہ کریں آپ دے بچپن دا زمانہ ہے پڑھ دیں جامعہ رضویہ دے اندر حضور امیر المجاہدین جامعہ رضویہ دے اندر آپ پڑھ دیں ابتدائی کتب وچ پڑھ دیں مولانا شیر پنجاب شیر اسلام حضرت علامہ مولانا عبد الرشید رضوی رحمت اللہ کے تعالی علیہ دیکھو آپ دے بھی آپ شاگرد پڑھ دیں ایک بندہ آ گیا شیر پنجاب دے کول اور اے واقعہ سنایا حضور عبد الرشید رضوی علیہ الرحمہ دے شاگرد خاص نے بذات خود میں نے سنایا توجہ کریں پڑھ دیں تو کوئی بندہ آ گیا انہاں آ کے پوچھا ہیں جی اس لئے حضور قبلہ عبد الستار خان نیازی علیہ الرحمہ اور شاہ احمد نورانی علیہ الرحمہ آپ اس وقت موجود ہیں انہاں پوچھا کہ قبلہ نورانی شاہ صاحب بھی بڑی محنت کر رہے ہیں اور عبد الستار نیازی خان علیہ الرحمہ آپ بھی بڑی محنت کر رہے ہیں مگر کوئی گل نہیں پہ بننی نتیجہ نہیں پہ نکلنا ہن اللہ واسطے ذرا توجہ کریں اس ٹائم علامہ خادم حسین رضوی حضرت عبد الرشید رضوی علیہ الرحمہ دے قریب بیٹھن فرمایا اگر گل نہیں نہ پئی بندی اے جڑا بچہ بیٹھے اے پڑھن والا اے جو موجود ہے ایک وقت آسی زمانہ آسی سنیا دی بگڑی ہوئی گل پڑھا جاسی لبیک یا رسول اللہ لبیک حضور امیر المجاہدین والی اشارہ کر کے فرمائے نے اے بچہ جو بیٹھے اے گل بنا سی اسے بھی کچھ کرنا ہے آنکھوں نظر سبحان اللہ اور اچھی آنکھ نظر سبحان اللہ تے پتہ چلیا جڑے نگاہ رکھنے والے وہ پہلے ہی امیر المجاہدین نو جان دے ان کہ انہاں کیڑے دین دے کم کرنے اچھی آنکھ نظر سبحان اللہ اسے وجہ واسطے لوگاں دی گلاں وچ نہ آیا کرو جتھے لبیک یا رسول اللہ دا نعرہ لگے آنکھوں نظر سبحان اللہ
اسے وجہ واسطے اسی آنے اج بھی وقت لبیک کلیاں دے نال کھڑے ہو جاؤ، لبیک کلیاں دے نال کھڑے ہو جاؤ۔ ایک ہی دین دا جو اصل مقصد ہے، آنکھوں نظر سبحان اللہ، ایمان نال دسو ایسا دین دا کم کسے اور بھی کیتا، کسے اور بھی کیتا؟ قبلہ شاہ صاحب حدیث پاک بیان کر رہے ہیں، من سب نبی فاقتلوہ۔ پہلے بھی تو تساں بزرگ بیٹھے ہو، کدی کسے عالم دے منہ چ ایسی حدیث سنی؟ حالانکہ حدیث تے موجود ہے، نہیں سنی، کسے پیر سنائی ہوئے، کسے پیر سنائی ہوئے؟ اصل دین تے اے ہے نا، آنکھوں نظر سبحان اللہ۔ وہ کیڑا مولوی ہے، کیڑا پیر ہے جڑا حضور دے دین دی گل نہ کرے یا ناموس رسالت دی گل نہ کرے؟ اچھی آنکھ نظر سبحان اللہ۔ سارے اکابرین اور اسلاف ذرا نظریہ اٹھا کے دیکھو، نظریہ اٹھا کے دیکھو انہیں کس طرح ناموس رسالت دے پیرا دیتا ہے۔ اچھی آنکھوں نظر سبحان اللہ، ناموس رسالت دے پیرا دیتا ہے۔ اسی وجہ واسطے جڑا حضور قبلہ امیر المجاہدین دی مخالفت کرے، جملہ ایک ہی ہے، سمجھ جانا کہ اے دی روح وچ فرق ہے۔ بلند آواز نال آکھو نا سبحان اللہ۔ ایک دفعہ دین تے آ کے تے ویکھو، دین والے نال چل کے تے ویکھو، پھر ویکھو کہ اللہ کرم نوازی کی میں فرماندا ہے۔ اچھی آکھو نا ذرا سبحان اللہ۔ دین تے آ کے تے ویکھو، اج لوگ آدھے نا دین نے سانو دیتا کیا ہے؟ اچھا ساری زندگی تو سائیں بزرگ بیٹھے ہوئے، ساری زندگی گزر گئی، الیکشن آمن تسی ووٹ دینے ہو مار صاحب نو، خان صاحب نو، پیر صاحب نو، کیوں جی؟ پیر صاحب ساڑیاں گلیاں بنائیاں، اے سانو بجلی لوا کے دیتی، سارے گٹر بنائے، اے پیر صاحب دی منظوری ہے جی۔ ایمان نال دساں گٹر بھی بناوے تے پیر صاحب دا افتتاح والا بورڈ لگا کھڑا ہے کہ ہویا جی پیر صاحب نے گٹر تا افتتاح کیتا۔ یعنی ساری زندگی تساں شولگاں گٹراں بجلی کھمبیاں تے تسی ووٹ دیتے۔ اکھے جی گل لے وے کہ مار صاحب خان صاحب سیاسی لوگ انہاں سانو بڑا کچھ دیتا، گلیاں دیتیاں، موٹراں دیتیاں، سب کچھ انہاں دیتا۔ میں آخیا نبی تانوں کچھ نہیں دیتا، نبی تانوں کچھ نہیں دیتا، نبی کچھ عطا نہیں فرمایا۔ ساری زندگی تساں شولگاں دے نام تے ووٹ دیتے، ایک دفعہ نبی دے نام تے ووٹ نہیں دے سکتے۔ ان جادن کے غلامی رسول میں موت بھی قبول ہے۔ بارہویں جی نبی واسطے تے جان حاضر ہے۔ میں کہ جان بات دی بات ہے، پہلے ووٹ تے دینا، پہلے پرچی تے دینا۔ کتنا جھوٹا ہے، پرچی دیندہ نہیں، ووٹ دیندہ نہیں، جڑا آسان کم ہے، موت آدھے میں دیون نو تیار ہے۔ اور بولو تے صحیح نہ۔ اچھا عموماً اپنے نعرہ لانے ہیں نا، میں اس نعرے نال اختلاف رکھنا، شاید کہ توارے وچوں کوئی میرے نال اختلاف رکھدا ہو سی۔ غلامی رسول میں موت بھی قبول ہے، آنے ہیں نا آپ کہ حضور دی غلامی ہے سانو موت بھی قبول ہے۔ میں آخیا یہ نعرہ بھی جھوٹا ہے، یہ نعرہ بھی جھوٹا ہے۔ تسی آخ سقی میں آخیا جڑا نوجوان غلامی بھامے بزرگ ہوئے تے نوجوان ہوئے، جڑا حضور دی غلامی ہے، جو حضور دی سنت نہیں سجا سکیا، یہ داڑھی نہیں رکھ سکیا، او حضور دی غلامی ہے بلا جان دیندے۔ جڑا حضور دی غلامی ہے سود نہیں چھوڑ سکیا، جڑا حضور دی غلامی ہے زنا نہیں چھوڑ سکیا، جڑا حضور دی غلامی ہے چوری نہیں چھوڑ سکیا، جڑا حضور دی غلامی ہے چغل خوری نہیں چھوڑ سکیا، حضور دی غلامی ہے بہتان بننا نہیں چھوڑ سکیا، او جان کدن دیندے، جان کدن دیندے۔ حضور دا سچا تے سچا غلام ہوے جدی چلنا پھرنا اٹھنا بہنا حضور دی سنت دے عین مطابق ہوئے، حضور دی شریعت دے عین مطابق ہوئے، سیرت بھی حضور دی شریعت دے مطابق ہوئے تے صورت بھی حضور دی شریعت دے مطابق ہوئے۔ اج کل وباواں پریشانیاں یہ کیوں بن دیاں؟ مصیبتیں چسی کیوں مبتلا؟ ہاں وجہ یہ ہے کہ اساں دین تو دور ہو گئے، دین تو دور ہو گئے، دین آلیاں تو دور ہو گئے، دین تو بھی دور ہو گئے، دین آلیاں تو بھی دور ہو گئے۔ اچھا اگر ذہن حاضر ہوئے تو ایک جملہ سنا دے کہ دین آلیاں دی شان کیا ہے؟ اچھی آنکھوں نظر سبحان اللہ۔ جس لئے قیامت دا دن آسی نا تے ایک بندہ ایسا پیش ہو سی جس سے جہنم واجب ہو گئی ہو سی، تے فرشتے اس نے پکڑ کے جہنم والے پاسے پہ ویندے ہو سی، جہنم والے پاسے پہ ویندے ہو سی۔ اللہ فرمائے سی فرشتے ٹھہر جاؤ، توجہ ہن لفظاں تے کری، اللہ فرمائے سی فرشتے ٹھہر جاؤ، فرشتے رک بیسن۔ اللہ فرمائے سی یہ کل پوچھو اے دا نام کیا ہے؟ اچھی آنکھوں نظر سبحان اللہ، اے دا نام کیا ہے؟ فرشتے پوچھن۔ اچھا ایمان نال دساں اللہ جو پوچھ سی کہ اے دا نام کیا ہے، دے کل پوچھو، کیا اللہ نہیں جاندا کہ اے دا نام کیا ہے؟ بولو تے صحیح، اللہ نہیں جاندا۔ اج کل لوگ آدن کہ اگر حضور جان دے ہوندے تو جبرائیل تو فلاں کچھ پوچھ دے، اگر حضور جان دے ہوندے تو فلاں گل پوچھ دے۔ تو میں آخیا اگر یہ مطلب یہ کہ حضور نے سوال کیتا، یہ مطلب یہ کہ حضور جان دے نہیں، رب بھی تے سوال کیتا، فرشتے پوچھو آئے دے کولو،
ਇਹਦਾ ਨਾਂ ਕੀ ਹੈ ਅਗਰ ਸਵਾਲ ਕਰਨਾ ਨਾ ਜਾਣਨ ਦੀ ਦਲੀਲ ਹੁੰਦੀ ਤੇ ਫਿਰ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਰੱਬ ਵੀ ਕੁਝ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਯਾਦ ਰੱਖ ਸਵਾਲ ਕਰਨਾ ਨਾ ਜਾਣਨ ਦੀ ਦਲੀਲ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾਹ ਫਰਮਾਏ ਸੀ ਫਰਿਸ਼ਤੇ ਇਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛੋ ਫਰਿਸ਼ਤੇ ਪੁੱਛਣ ਨਾ ਪੁੱਛਣ ਤੇ ਅਰਜ਼ ਕਰਸਨ ਮੌਲਾ ਕਿਉਂ ਅੱਲਾਹ ਫਰਮਾਏ ਸੀ ਇਹਦਾ ਨਾਂ ਪੁੱਛੋ ਮੈਂ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਇਹਦਾ ਨਾਂ ਕਿਸੇ ਆਲਿਮ ਦੀਨ ਦੇ ਨਾਂ ਨਾਲ ਤੇ ਨਹੀਂ ਰਲਦਾ आलम दीन दे नाम नाल नहीं रलदा भले गुनहगार है मैं आलम दीन दे नाम दा सदका एदी माफी करे ना फरिश्ते पूछन अर्ज करसन मौला एदा ना ऐसा नहीं कि जेड़ा किसी आलम दीन दे नाम नाल रलदा होवे आलम दीन दे नाम नाल रलदा होवे एदा ना ते किसी और नाल रलदा जिवें आजकल सारा रिवाज है बच्चा पैदा होवे ना असी कदे बुजुर्गां ने दीन दे नाम ते ना नहीं रखदे आजकल जदीद दौर है पुराने बुजुर्ग थे माशाअल्लाह दीन दे मुताबिक रखते हैं मगर आजकल दौर के अंदर क्योंकि सोशल मीडिया का दौर है नेट का दौर है सर्च कर दें जेड़ा सोहना ना होवे भावें वो किसी हिंदू के नाल मिले ते भावें किसी अंग्रेज के नाल मिले ओ ना रख छड़ दे ना ना अगर बख्शिश चाहने ते अपने बच्चों का ना बुजुर्गां ने दीन के नाम दे नाल रख हुजूर दे असहाब ते दीन दे नाम दे नाल रख हुजूर दी आल दे नाम दे नाल रख हो सकता है बख्शिश का बहाना बन जाए अगली गल जदों ना नहीं मिलिया ना तो फरिश्ते वत पकड़ के जहन्नम वाले पासे वजन लग सन अल्लाह फरमाए सी ठहरो इहदे कोल पूछो इहदी कौम क्या है इहदी कौम क्या है मौला क्यों कि शायद इहदी कौम ऐसी होवे किसी ऐसी कौम नाल मिले जिस कौम दे अंदर मेरे महबूब दे दीन दे आलिम मौजूद होवे अगर कौम भी मिल गई ते मैं आलिम दीन दे कौम दा सदका इहदी बख्शिश फरमाना फरिश्ते कौम पूछन अर्ज करसन मौला कौम ही नहीं रलदी वत जिसले पकड़ के वजन लग सन अल्लाह फरमाए सी ठहरो फिर ठहर गया अच्छा इहदे कोल पुछो कि कदी आलिम दीन नाल बह के खादा दो लुकमे भी खादे अस क्यों कि अगर आलिम दीन दी सोबत च बह के दो लुकमे भी खा गया मैं ओदे सबब भी इहदी माफी करे ना फरिश्ते पुछन अर्ज करसन मौला कोई मौका ऐसा नहीं आया कि ए किसी आलिम दीन नाल बैठा होवे आलिम दीन नाल बह के खांदा होवे ए ते सियासी लोगां नाल बांधा हो ए ते दीन दुश्मन लोगां नाल बांधा हो ए ते शरीयत दे बागिया नाल बांधा हो कदे आलिम दीन दे नाल बैठा नहीं अल्लाह फरमाए सी अच्छा इंदे कोल पूछो कदी आलिम दीन नाल दो कदम रल के चले आवी सही फरिश्ते पूछन अर्ज करसन मौला नहीं चले हुन अगले जुमले ते गौर करी अल्लाह फरमाए सी अच्छा इहदे कोल पूछो किसे ऐसे शख्स नाल मोहब्बत करदा हां कि ओ शख्स किसी आलिम दीन दी सोहबत च बांधा होवे आलिम दीन नाल मोहब्बत करदा होवे फरिश्ते पूछन अर्ज करसन मौला जिंदगी दे अंदर एक लम्हा ऐसा आया कि एक ऐसे शख्स नाल बैठा जेते दिल च तेरे महबूब दे दीन दी उलमा दी मोहब्बत है अल्लाह फरमाए सी फरिश्ते गवाह हो जाओ मैं उस शख्स दे सदके एदी माफी करे ना आखो ना जरा सुभान अल्लाह इसी वजह वास्ते आने उलमा नाल बहो दीन ते चलो दीन बहुत कुछ देंदा है अल्लाह दी इज्जत दी कसम बंदा दीन ते चले फिर अल्लाह कितना अता फरमाना है हुजूर कितनी करम नवाजी फरमाना उची आखो ना जरा सुभान अल्लाह हुन भी वक्त है दीन वाले पासे आ जाओ हुजूर दे दीन वाले पासे आ जाओ दीन वाले दे नाल मोहब्बत रखो दीन वाले नाल अगर तुम्हारी मोहब्बत होंदी अगर दीन वाले दे नाल दीन वाले दी सोबत चुटदे बांधे अगर शरीयत दा इल्म होंदा हुजूर दे दीन तो दूर ना होंदे ते अज दे इस जदीद दौर दे अंदर ओ दौरे जहालत वाली गल ना होंदी कि एक 7 दिन दी मासूम बच्ची नु 7 फैर मार के कत्ल न कीता जांदा ये मुसलमानों का तरीका नहीं ये यहूदियत का तरीका है वजह क्या है दीन तो दूरी हो गई एक मासूम बच्ची नु इस वजह से कत्ल कर दिता गया कि बेटा क्यों नहीं दिता बेटी क्यों हुई ये तो सरकार दे दौर तो पहला दौरे जी हालत की गल लेके जिंदा बच्चियां नु दरगोर कर देने दफन कर देने मगर आज दे इस दौर दे अंदर भी अपने आप नु मुसलमान खामड़ वाले कलमा गो खामड़ वाले कि बेटी क्यों पैदा हुई फैर मार के मासूम बच्ची नु कत्ल कर दिता गया हजे भी कयामत ना आवे अल्लाह दा अजाब ना आवे अल्लाह दी नाराजगी दा सबब ना बने ते के बने अल्लाह दी कसम है अगर दीन दे नजदीक होंदे शरीयत दे पाबंद होंदे दीन वालियां दे नाल
محبت ہوندی تے اے نوبت نہ آندی، اے نوبت نہ آندی۔ کتنے افسوس دی مقام ہے، کتنے ظلم دی بات ہے کہ اس دور دے اندر بھی دین تو دوری دا نتیجہ اے وے کہ ایک معصوم بچی نو قتل کر دیتا گیا، ایک معصوم بچی نو قتل کر دیتا گیا۔ اے اللہ دی ناراضگی دا سبب ہے کہ نہ؟ اچھا میں ایک اور گل اکثر کردا رہنا کہ سارے لوگ ہر وقت نماز پڑھیں، اٹھ دیں، باندھیں، اللہ دی بارگاہ دعا منگ دیں، مولا اسارے تے رحم فرما، منگ دے ہونا تو سبھی دعا منگ دے ہونا، اللہ سارے تے رحم فرما، اسارے تے رحمت نازل فرما۔ مگر جدو ہوگی رب ایک بیٹی دی صورت اپنی رحمت عطا کرے تے چہرے بدل جان، افسردہ ہو جان اور رون کے میری گھر بیٹی کیوں پیدا ہوئی۔ اے مسلمانہ دا طریقہ نہیں، اے مسلمانہ دا طریقہ نہیں۔ اے دور جہالت دی یاد تازہ پئی ہونی، یاد رکھ بیٹی اللہ دی رحمت دی صورت ہے۔ آنکھوں نہ ذرا سبحان اللہ، برکیف لمبی گل نہ کرا، میں موضوع والے پاس آواں، توجہ ہے گل دی اچھی، آنکھوں نہ ذرا سبحان اللہ۔ حضور ام ہانی دے گر جلوہ فرما ہے، حضور آرام اچھ جبرائیل گمین آئے، حضور دے قدمہ نو بوسا لیا، حضور دے قدم چمے، حضور دے قدم چمے، حضور جاگے، جبرائیل گمین عرض کر دیں یا رسول اللہ، رب سلام بھی دیں دے، پیغام بھی دیں دے، اور اللہ دیدار دا مشتاق ہے۔ بڑی لمبی گفتگو ہو سکتی ہے مگر سنو، میرے آقا فرمائے میں اٹھیا مسجد حرام میں آیا، میرا سینہ چاک کیتا گیا، شک صدر ہویا، شک صدر دا مطلب کہ حضور فرمائے جبرائیل نے میرا سینہ چاک کیتا ہے۔ میرے آقا فرماندن او سینہ چاک کردہ رہا، میں ویدہ رہا، جبرائیل نے میرا دل کٹیا، میں ویدہ رہا، توجہ لفظاں تے کری، ایک تھال دے اندر رکھیا، میں ویدہ رہا، پھر آب زمزم نال دھویا، میرے آقا فرماندن میں ویدہ رہا، نور و حکمت نال بھریا، میں ویدہ رہا، پھر اس دل نو اپنے مقام تے رکھیا، میں ویدہ رہا، پھر جبرائیل نے سینہ بند کیتا، میں ویدہ رہا۔ اچھی آنکھوں نہ ذرا سبحان اللہ۔ آج جدید دور دے اندر اگر انسان دا دل کٹ لیا جائے اے زندہ رہنا ممکن نہیں ہو سکتا، مگر میرے نبی فرمائے انہاں دل کٹیا، میں ویدہ رہا، پتہ چلیا پوری کائنات دے انسان دل دے محتاج، مگر میرا نبی اچھی آنکھوں نہ ذرا سبحان اللہ۔ میرے آقا فرماندن پھر میں وضو کیتا، 2 رکعت نماز نفل پڑھی، براق تے سوار ہویا، ان لفظاں تے غور کریں، جبرائیل نے رقاب پکڑی، میکائیل نے لگام پکڑی، سرکار فرمیندن میں سواری تے سوار ہویا، سواری چلی، براق چلی، حضور فرمیندن جتھے تک میری نگاہ پہنچ دیا، سواری دا پہلا قدم پہنچ دا، اچھی آنکھوں نہ ذرا سبحان اللہ، سواری دا پہلا قدم پہنچ دا۔ اچھا ایمان نال دا سواری دی شان زیادہ ہے یا سوار دی شان زیادہ ہے؟ سواری دی رفتار دا اے عالم ہے جتھے تک میرے نبی فرماندن نگاہ جاندی ہے یو دا پہلا قدم جاندہ، تے سوار دی عظمت دا عالم کیا ہو سی۔ حضور فرمیندن سواری ٹوری، راستے دے اندر ایک مقام ایسا آیا، میں بڑے قیمتی جملے عرض کرنے توجہ کریں، حضور فرماندن ایک مقام ایسا آیا کہ جبرائیل گمین نے عرض کی تھی یا رسول اللہ اتھے رکو، 2 رکعت نماز نفل پڑھو۔ سرکار فرماندن میں رکیا، سواری تو لتھا، 2 رکعت نماز نفل پڑھی، میں پوچھیا جبرائیل کیڑی جگہ ہے، اے کیڑا مقام ہے؟ جبرائیل عرض کردن سونیا اے او مقام ہے، ہون اس نو یسرب آدن، ایک زمانہ آسی توڑے قدم لگ سن، پھر یسرب نہ راسی مدینہ طیبہ بن ویسے۔ میرے آقا فرماندن میں پھر سواری تے سوار ہویا، سواری ٹوری، راستے دے اندر پھر ایسا مقام آیا، جبرائیل پھر عرض کردن یا رسول اللہ اتھے بھی 2 رکعت نماز نفل پڑھو۔ حضور فرماندن ہون لفظاں تے غور کریں، میرے آقا فرماندن میں سواری تو تھلے آیا، 2 رکعت نماز نفل پڑھی، میں پوچھیا جبرائیل اے کیڑا مقام ہے؟ عرض کردن یا رسول اللہ اے او مقام ہے جس مقام تے سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت با سعادت ہوئی۔ میرے آقا فرماندن میں اس مقام تے بھی 2 رکعت نماز نفل پڑھی، پھر ایک سرخ ٹیلا اچھی جگہ نظر آئی، جبرائیل عرض کردن سونے اتھے بھی 2 رکعت نماز نفل پڑھو، میں نفل پڑھی، میں پوچھیا جبرائیل کیڑی جگہ ہے؟ جبرائیل عرض کی تھی سونے اے حضرت موسیٰ علیہ السلام دا مزار ہے۔ اور میرے آقا فرمائے دوسری حدیث میں عرض پہ کرنا، اس مقام تے نبی نے پوچھا کیڑی جگہ ہے؟ دوسری جڑی حدیث پہ پڑھنا، میرے سرکار فرمائے کہ جدو مررت بقبر موسیٰ وَهُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ، میرے آقا فرماندن میں موسیٰ علیہ السلام دی قبر تو گزرے ہاں، موسیٰ علیہ السلام قبر دے اندر کھڑے ہو کے نماز کھڑے پڑھ دے۔ اور مسئلے نو سمجھن دی کوشش کریں، حضور فرمائے مدینہ طیبہ جلے پہنچے، جبرائیل عرض کی تھی حضور تے توارے قدم لگنے تے 2 رکعت نماز نفل پڑھو۔ میں میرے سرکار
سرکار فرماندے نے میں نماز پڑھی پھر جتھے حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی اس مقام تے بھی میں 2 رکعت نماز نفل پڑھی پھر موسیٰ علیہ السلام دے قبر انور دے نال کھڑے ہو کے بھی میں 2 رکعت نماز نفل پڑھی پتہ چل گیا آج سانو لوگ آدن ایک تساں حضور سلطان العارفین دی چلا گاہ تے جا کے نوافل پڑھ دے ہو کیوں پڑھ دے ہو اور میرے علی حضرت حضور قبلہ میرے علی دے چلا گاہ جا کے تسی 2 رکعت نماز نفل پڑھ دے ہو کیوں پڑھ دے ہو یہ تے شرک ہو گیا بدعت ہو گیا میں آنا جنہ جگہ دی نسبت اللہ والیاں دے قدماں نال لگ جاوے اتے نوافل پڑھنا شرک اور بدعت نہیں میرے مصطفیٰ دی سنت ہے اچھی آنکھوں نا ذرا سبحان اللہ حضور دی سنت ہے اگر انہاں جگہ تے نماز پڑھنا یا نوافل پڑھنا بدعت ہوندا میرے نبی کدے اس مقام تے نوافل نہ پڑھ دے جس مقام تے حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت با سعادت ہوئی اچھی آنکھوں نا ذرا سبحان اللہ اچھا جیڑی جگہ دی نسبت چند لمحیاں واسطے یا چند دناں واسطے اللہ والیاں دے قدم نال لگے اتھے تے نوافل پڑھنا حضور دی سنت ہے اوتے برکت والی جگہ ہے رحمتاں والی جگہ ہے ہاں جی ببرکت جگہ ہے تے جتھے اے اللہ والے خود جلوہ کر روشن اچھی آنکھوں نا ذرا سبحان اللہ جتھے اے اللہ والے خود جلوہ کر روشن انہاں جگہ دی عظمت اور مقام دا عالم کیا ہو سی اچھی آنکھوں نا ذرا سبحان اللہ ہن توجہ میرے آقا فرماندن سواری ٹوری مسجد اقصی دا دروازہ ہے میرے آقا فرماندن میں مسجد اقصی سواری تو لتھاں سواری جبرائیل نے ایک پتھر نال بنی تے مسجد اقصی ہن اگر ذہن حاضر ہوے تے ذرا ذوق والی گل بھی سنا دے اچھی آنکھوں نا ذرا سبحان اللہ آؤ میرے نبی لمبے آدھی پاک ذات دے غلام و قربان جاواں مسجد اقصی ہے مسجد اقصی حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک اللہ دے نبی موجود ہیں اللہ دے نبی موجود ہیں سارے نبی شان والے مقام والے عظمت والے کوئی ابو البشر دے مقام والا ہے کوئی نجی اللہ دے مقام والا ہے کوئی کلیم اللہ دے مقام والا ہے کوئی خلیل اللہ دے مقام والا ہے کوئی روح اللہ دے مقام والا ہے کسے نبی دا مقام میں وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ اگر برسال مریض نو ہاتھ لامن ہاتھ بعد جٹے شفا پہلے ملونے اگر کوئی مادر زاد اندہ میں نبی ہاتھ لامن ہاتھ بعد جٹے شفا پہلے ملونے اللہ دا نبی اس شان لمالے کے مردے نو اشارہ کرے مردہ بھی زندہ ہو جاوے اگر کوئی بندہ بمیں 1000 میل تو آئے جو کھا کے آوے وہ بھی دساوے جو گھر چھوڑ کے آوے وہ بھی دساوے اچھی آنکھنا ذرا سبحان اللہ اللہ دے شان والے نبی جلوہ کرنے مسجد اقصی دے اندر مگر نبی دے دیوانوں سنو جدوں تیرے میرے لجپال نبی آئے مسجد اقصی دے اندر آئے کیڑے انداز دے نال آئے ذرا لفظاں تے غور کریں کیڑی شان دے نال آئے میں درانا میرا جدی شب وچی اقصی دے تے بن جن کے یوسف آ بیٹھے دے کنگی ونگرے والے نو اکھ کجل دی دھاری لا بیٹھے او سمجھے آیا مصر بیٹھا تے حال مصری ہاتھی کپوا بیٹھے لجپال ظفر جداں یکساں آئے منہ یوسف انگلی پا بیٹھے اچھی آنکھوں نا ذرا سبحان اللہ میرے آقا فرماندن میں مسجد اقصی انبیاء نو نماز ادا فرمائیے نماز ادا فرمائیے پھر توجہ کری میرے آقا فرماندن پھر سواری چلی اچھی آنکھنا ذرا سبحان اللہ سواری ٹوری میرے آقا فرماندن پہلے آسمان تے پہنچی توجہ کرنا ہون بڑا قیمتی جملہ میں عرض کرنا پہلے آسمان تے پہنچی آسمان دنیا دی سیر فرمائیے طویل گفتگو مگر مقصد علی بات عرض کراں پہلے آسمان تو سواری ٹوری دوسرا آسمان ہون ذرا توجہ کریں پہلا آسمان تھلے میرے نبی دے قدم ہوتے
اچھی آنکھوں نظر سبحان اللہ. دوسرے آسمان تھلے میرے نبی دے قدم اتے, تیسرا آسمان تھلے میرے نبی دے قدم اتے, چوتھا آسمان تھلے میرے نبی دے قدم اتے. اللہ باز سے توجہ کریں, پنجواں آسمان تھلے میرے نبی دے قدم اتے, چھواں تے ستواں آسمان تھلے میرے نبی دے قدم اتے, سدرۃ المنتہا بھی تھلے میرے نبی دے قدم اتے, عالم جبروت تھلے میرے نبی دے قدم اتے, عالم لاہوت و عالم ملکوت تھلے میرے نبی دے قدم اتے. ذرا لفظات غور کری میں یاد آ رہا ہے, مکین و مکان تھلے رہ گیا میرے نبی دے قدم اتے. اللہ دے قرب خاص دے گندر پہنچ گئے. ان جملے تے غور کریں, اللہ نے حجابات ہٹائے, اللہ نے پردے ہٹائے. میرے آقا فرماندن میں بغیر حجاب بغیر پردے اپنے رب دا دیدار کیتے. ان ذرا جملے تے غور ہوئے, میں تیرے کول پوچھنا ہے کہ جیڑے محبوب دی نظر تو کائنات دا خدا بھی نہیں چھپیا ہے, او اپنی خدائی کدن چھپا لے. جڑے محبوب دی نظر تو کائنات دا خدا نہیں چھپیا, وہ اپنی خدائی بلا کدن چھپیں دے. آنکھوں نظر سبحان اللہ. ان توجہ کریں, میرے آقا فرماندن رائی تو ربی فی احسن صورا, کہ میں رب نو اچھی شکل وچ ویکھے, حسین صورت وچ ویکھے, حسین صورت وچ ویکھے. اگلے جملے تے غور کریں, میرے سرکار فرماندن جس لے میں اللہ دے قرب خاص وچ گیا, اللہ دے قریب ہویا, کتنا ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا, دو کمانا تو ایک کم فاصلہ رہ گیا, اللہ دے قرب خاص سے پہنچے. ہن توجہ کریں, میرے آقا فرماندے ہیں اللہ نے میرے دو میں کندھیاں دے درمیان اپنا دست قدرت رکھا ہے. آنکھوں نظر سبحان اللہ, دست قدرت رکھے. میرے نبی فرماندے ہیں دست قدرت دی ٹھنڈک میں دل وچ محسوس کیتی ہے. دوسرے جملے تے غور کریں, فرمایا نے جو ہی دست قدرت میرے دو میں کندھیاں دے درمیان آئی, فرمایا زمین و آسمان دے اندر جو کچھ بھی آ میں جان گیا. زمین و آسمان دے اندر جو کچھ بھی آ میں جان گیا. جٹ میرا بیٹھے ہوئے سادے آبا موجود ہو, اگر توجہ ہوئے تو ایک مثال دے کے گل سمجھاواں. آنکھوں نہ سبحان اللہ. ہر علاقے چ کوئی نہ کوئی بندہ ایسا ہوتا ہے, شاید تمہارے علاقے چ نہ ہو سی مگر سارے علاقے تو ہوندے کہ ایم پی اے دے بڑے یار ہوندے, ایم پی اے دے بڑے یار ہوندے. آپ کو پتہ کہ آنے ایدے نہ رولا شولا نہیں پانا, انہوں کوئی گل نہیں کرنی, اے ایم پی اے دا بڑا یار ہے, اے کچھ بھی کرا سکے. پورے حلقے چودہ نہ ہوندے ہاں جی, کسے چور نو ڈکیت نو چھڑاوے, پناہ دے وے, رسا گیر ہوے, جو مرضی کرے, کوئی پچھن گالا نہیں ہوندا. بے قصوراں نو مراوے, کٹاوے, ڈھکاوے, کوئی کچھ نہیں آکھ سکدا. آپ آندے یار انہوں کچھ نہیں آکھنا, اے دے پیچھے ایم پی اے دا ہاتھ ہے. انہیں آندے ہیں نا ایم پی اے دا ہاتھ ہے. اچھا ایم پی اے دا ہاتھ ہوے پورے حلقے چ نہ ہوندے. اس تو اگے چلنے اگر کسے دے پیچھے ایم این اے دا ہاتھ ہوے پورے ضلع دے اندر نہ ہوندے, پورے ضلع جو مرضی چاہے کرا سکدے. اگے چلنے اگر کسے دے پیچھے صوبائی وزیر دا ہاتھ ہوے پورے صوبے دے اندر نہ ہوئے, ہر کم کرا سکدے. اس تو اگے چلنے اگر کسے دے پیچھے وزیر اعظم دا ہاتھ ہوے پورے ملک دے اندر وہ طاقت رکھ دے, اختیار رکھ دے. ہن میں تیرے کول پوچھنا, جس دے پیچھے ایم پی اے دا ہاتھ ہوے حلقے چ نہ ہوئے, ایم این اے دا ہاتھ ہوے پورے ضلع دے اندر نہ ہوئے, ہن توجہ ہوے صوبائی وزیر دا ہاتھ ہوے پورے صوبے دے اندر نہ ہوئے, ملک دے وزیر اعظم دا ہاتھ ہوے پورے ملک دے اندر نہ ہوئے, میں تیرے کول پوچھنا کہ جس مصطفیٰ دے پیچھے کائنات دے خدا دا ہاتھ ہوے اس میرے نبی دے اختیار دا عالم کیا ہو سی, میرے آقا دی عظمت دا عالم کیا ہو سی. آنکھوں نظر سبحان اللہ. سرکار آج کے لوگ آدھے نا کہ نبی نو کوئی اختیار نہیں, نبی دے پلے کچھ نہیں, نبی کے چاہنے سے کچھ ہو ہی نہیں سکتا, نبی کر ہی کچھ نہیں سکتا. آدھے نا لوگ نبی کچھ ہی نہیں کر سکتا. اچھا میں آنا کہ ایک ایسا بندہ جڑا ایم پی اے دا یار ہے او جیل جو ایک مجرم نو چھڑا کے جا سکدے تے زہرا دا بابا میں جے گنہگار نو بروز قیامت نہیں چھڑا سکدے. اج دا اگر کوئی بندہ ہوئے ایم پی اے دا یار ہوئے تے مجرمانو چھڑا نہیں لے جاندے. ملک دی عدالت کے جتنا بہت بڑا مجرم ہوئے اتنا زیادہ ریلیف مل دے, اتنا بڑا ریلیف مل دے. وزیر اعظم اشارہ کرے بھامیں 100 بندیاں دا قاتل ہوئے اسے ویلے رہائی مل گئی ہے کہ نہیں؟ اور بولو تے صحیح نا. یہ پچھلے سوشل میڈیا دا دور ہے آج کل تے تسی ویکھیا ہوسی کو اچک جئی شریعام نے بندہ ایک پولیس والا تھلے دیتا گڈی دے تھلے او باعزت بری ہو گیا جی, کوئی ثبوت کوئی نہیں ہے دے خلاف, کوئی ثبوت کوئی نہیں. یہ تے ساری عدالتاں دا نظام ہے, سارے ملک دا نظام ہے اور سارے حکمرانہ دا نظام ہے.
ایمان نال دساں تھوڑے جے ملک دا کوئی حکمران ہوئے وہ اتنا بڑا طاقتور ہے تو جس نبی دی خاطر اللہ نے پوری کائنات بنائی. آخو نا ذرا سبحان اللہ، اور اچھی آخو سبحان اللہ. تے تحریک لبیک دا مقصد بھی یہ ہے کہ اس شانہ والے نبی دی عظمت نو پہچانو، او دے مقام نو پہچانو. تحریک لبیک دا مقصد ہی ہے، اور کوئی مقصد نہیں، کوئی سیاسی ایجنڈا نہیں، کوئی دنیاوی مقاصد نہیں، صرف مقصد ہے کہ تحفظ ناموس رسالت. اچھی آخو نا ذرا سبحان اللہ. جڑے اج جاہل حکمران سمجھ نہیں سکے، اور جہالت دی انتہا اے توجہ کریں، جہالت دی انتہا اے اگر تحریک لبیک تحفظ ناموس رسالت واسطے اگر لانگ مارچ کرے کوئی احتجاجی جلسہ کرے تو سیدھیاں گولیاں ماریاں جانی ہیں، آنسو گیس مارے جانن، شیل مارے جانن، ہیلی کاپٹر تو گولیاں چلائیاں جانی ہیں، کیونکہ ناموس رسالت دی گل ہے. اگر کوئی پیپلز پارٹی اپنے اقتدار واسطے لانگ مارچ کڈے، دوگلا پولیسی ویکھو، تحریک لبیک نے لانگ مارچ کڈیا نا حضور دی عزت و ناموس واسطے، سارے اب جان دے سیدھیاں گولیاں ماریاں گئیاں، شیل مارے گئے، کئی حضور دے غلام شہید کیتے گئے. پیپلز پارٹی نے لانگ مارچ کڈیا سندھ تو اسلام آباد والے پاسے اور روکیا، نہ ہی راستے کوئی کنٹینر ہے، نہ ہی کنٹینراں نے کرنٹ ہے، نہ ہی کوئی مٹی ہے، نہ ہی 20 فٹ کوئی سڑکاں کھودیاں گئیاں، کچھ نہیں بلکہ ویلکم کیتا گیا. لبیک لانگ مارچ کرے، جواب گولیاں چ مل دے. اگر کوئی سیاسی اقتدار واسطے لانگ مارچ کرے، جواب لانگ مارچ چ لبدے. عجیب دوگلا پالیسی ہے. پیپلز پارٹی حکمران دے خلاف لانگ مارچ کر رہی ہے اور حکمران پیپلز پارٹی دے خلاف لانگ مارچ کر رہے ہیں. میں سلطنت عمرانیہ تو سوال کرنا ہے ہی لبیک دا بھی لانگ مارچ ہے، پیپلز پارٹی دا بھی لانگ مارچ، فرق کوئی نہیں. اسے لے بھی لانگ مارچ ہے ہون بھی، مگر میں سوال کرنا سلطنت عمرانیہ تو کہ ہون دسو گولیاں کدن چل سن، شیل کدن چل سن، یہ ربڑ دیاں گولیاں سدھے فیر، ہیلی کاپٹر تو فیرنگ کدن ہو سی، راستے تک کنٹینر کدن رکھے ویسے، اور 20 فٹ زمین کدن کھودی ویسی، او دے اندر پانی کیوں نہیں چھوڑ دے. حضور دے غلامہ دے پیرائیں تے تسی تیزاب سٹیا. تو سمی ہون سمجھو کہ گل وچ کچھ ہو رہے. بابا جی فرماندے ہیں گل وچ کچھ ہو رہے. آج دے دور دے اندر اگر کوئی اقتدار واسطے کھڑے، ہاں جی تے انہوں جوابی حملے نہیں ہوندے، گولیاں نہیں چل دیاں. اگر کوئی سرکار واسطے کوئی لانگ مارچ کڈے تے جواب پھیریں گے چ مل دے. پتہ چلے انہاں نو اصل تکلیف تحریک لبیک تو نہیں، خادم حسین رضوی تو نہیں، تکلیف انہاں نو اصل اسلام نال ہے. کیا گولی صرف حضور دے غلامہ واسطے بنی ہے؟ کیا شیل تو آدھے صرف حضور دے غلامہ واسطے بنے؟ کیا تیزاب صرف حضور دے غلامہ واسطے؟ جڑے اپنی اقتدار بچامڑ واسطے نکلیں انہاں واسطے کچھ نہیں. اونجتے نعرے مار دے ہو کہ پیپلز پارٹی والے بھی ڈاکو اور نون لیگ والے بھی ڈاکو، ملک دے دشمن، چلاؤ نہ ہون ملک دشمنہ تے گولیاں، کرو نہ فیرنگ. نا بابا جی فرمانے ہیں پیڑاں ہور تے پھکیاں ہور، گل وچ کچھ ہو رہے. تسی بھی ہن سمجھو کہ سیاستدان نہ قوم نال مخلص ہے، نہ اسلام نال ملک مخلص ہے، نہ ہی پاکستان نال مخلص ہے. کوئی بھی سیاسی بندہ نہ ملک نال مخلص ہے، نہ ہی قوم نال تے نہ ہی اسلام نال مخلص ہے. ناراض ہو گئے؟ اگر تھی بھی ونجو تے میں کڑا دانے گن کے کھانا. ہاں جی تھی ویسے تو کیڑی گل نا او مقولہ ہے نا جیدہ کھاوی ہے او دا گاوی ہے. ہاں جی اسی کھانے میں زہرہ دے بابے دا صدقہ تے گاندے بھی حضور دی عظمت دے ترانے. آنکھوں نظر سبحان اللہ. لمبی گل نہ کرا، حضور فرمائے اللہ نے دست قدرت رکھے، میں جان گیا جو کچھ زمین و آسمان دے اندر آ. ایک جملہ عرض کر کے میں اجازت چاہسا ہے، اجازت سنا دے ماں اچھی. آنکھوں نظر سبحان اللہ کہ بس اتنا عرض کرنا ہے کہ میرے نبی کی میں جان گیا. بلند آواز نال آنکھوں نظر سبحان اللہ. آؤ میرے نبی لمبے آدھی پاک ذات غلام و قربان جوان ذرا توجہ کریں کہ میرا نبی کی میں جان لے. میرا کی مانتے عقیدہ ہے میں کائنات دے کسے کونے دے اندر کوئی غلام بیٹھا ہوئے، اللہ دی عزت دی قسم ہے میرا نبی ہر غلام نو جان دے بھی این پہچان. اچھی آنکھوں نے ذرا سبحان کیا حکم جی ضرور انشاءاللہ. اچھی آنکھ نے ذرا سبحان اللہ. حضور جان دے بھی این
تے پہچان دے بھی ہیں بلند آواز نال آخنا ذرا سبحان اللہ حضور جان دے بھی ہیں اے پوچھو امام بصیری اچھی آخنا ذرا سبحان اللہ امام بصیری سنا دے ماں کہ کون ہے امام بصیری بلند آواز نال آخنا سبحان اللہ ذرا توجہ کریو امام بصیری جنہ قصیدہ بردہ شریف لکھیا امام بصیری علیہ الرحمہ بیمار ہو گئے فالج دا جھٹکا لگا فالج دا اٹیک ہو گیا بڑے بڑے طبیبان دے کول گئے بڑے بڑے حکیمان دے کول گئے علاج کرایا مگر شفا نہ ملی حکیمان لا علاج کر چھوڑے طبیبان لا علاج کر چھوڑے آندن ہن علاج کوئی نہیں اگر اللہ کرم نوازی فرماوے شفا ملے تے ٹھیک ہے وگرنہ علاج کوئی نہیں حضرت امام بصیری گھر دے گندر آ گئے مایوس ہو کے آ گئے اللہ واسطے ذرا توجہ کری رات دا وقت دے امام بصیری دلت خیال پہ کردن جتے دنیا دے طبیب آجزا ونجن دنیا دے حکیم آجزا ونجن جتے طبیبان دے تیبدی انتہا ہونی ہے اتھو کملی والے دی عظمت دی ابتدا کیوں نہ ہوئے حضور نو یاد کرا امام بصیری نے کاغذی منگایا تے قلم ہی منگا لئی آخو نا ذرا سبحان اللہ تے اے قصیدہ لکھیا سادے لفظیں چاکھاں حضور دی نات لکھی اس تو سادے لفظیں چاکھاں روئے بھی صحیح تے حضور نو یاد بھی کیتا اچھی آخو نا ذرا سبحان اللہ اگر تو آدھا بھی ذوق ہوئے تے اپنی زبان چ سناوا امام بصیری میں سرائقی دا ترجمہ پیا کریں لا امام بصیری روئے بھی صحیح عرض بھی کر دینا اچھا پکھی واس فقیر لو تے کدا تھی سل سیاں پھیر تجے باویں دکھ وچ ہائیں باویں سکھ وچ ہائیں بہو ذکر شام سویر دائر ہر رات بھی عشق دی پزا میں آدھار تیرا دن حال چھڑے بہو دیر تجے یا سبقت آخری خواہش ہائی کدا نائن آچم سے پائے رتھائے میرے زور لامڑے تو صدقے تواری سبحان اللہ تے صدقے اچھی آخو ذرا سبحان اللہ امام بصیری روئے حضور دی بارگاہ کے استغاثہ پیش کیتے فریاد پیش کیتی ہے کہ میرے اعلیٰ حضرت فرمیندن کہ امتی اگر امتی فریاد امتی جو کرے حال زار میں ممکن ہی نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو آخو نظر سبحان اللہ کہ امتی حضور نو یاد کرے تے حضور نو پتہ ہی نہ چلے ایک ہی میں ہو سکتا ہے آخو نظر سبحان اللہ ہون ذرا توجہ کری امام بصیری قصیدہ لکھ دے رہے جیسے نبی دی نات مکمل ہو گئی امام بصیری سوئے میاں دارانا ادو زاگری اکھ لگی ہیں ادو دل والی اکھ کھلی ہیں امام بصیری نے میرے آقا دا دیدار فرمائے ان ذرا توجہ گوے میرے نبی دا دیدار فرمائے میرے نبی دا دیدار فرمائے لوگو توجہ نبی دے عاشقان دی نظر گل پہ کرنا ہے ادو اکھ لگی ہے کملی والے نبی جلوہ گر ہو گئے حضور جلوہ گر ہو گئے اچھا ایمان نال دساں اپنے علاقے تو کوئی بندہ مدینہ طیبہ جاوے نا آسانیاں بڑا خوش نصیب ہے کہ نبی دے گھر چو ہو کے آئے جس لے ونجے نا استقبال نہ لے جانے ہیں جس لے واپس آوے استقبال کرنے ہیں ہاتھ چمنے ہیں کہ نبی دا روضہ انور ویکھ کے آیا نبی دے گھر چو ہو کے آئے میں تیرے کل پوچھنا جیڑا اتھو ٹور کے نبی دے گھر ونجے او تے خوش نصیب ہو گیا تے جے دے گھر میرا نبی خود ٹور کے آوے آخو نا ذرا سبحان اللہ او کتنا خوش نصیب ہو سی کہ امام بصیری میرے آقا نے دیدار فرمائے میرے آقا نے زیارت فرمائی ہے امام بصیری روئے امام بصیری روئے امام بصیری روئے اپنی زبان دے اندر ترجمہ کر کے سنانا ہے عرض کر دن یا رسول اللہ طبیبہ لا علاج کر چھوڑے حکیمہ لا علاج کر چھوڑے آندن علاج کوئی نہیں عرض کر دن سونے طبیبہ لا علاج کیتے مگر آئے حسن دا شاہ تیدے سن چرجے تے جل بخت دا پاسا آئے کھڑے آئے اساں جگ دے ڈھیر ستائیں ہوئے نو دے آپ دلاسا آئے کھڑے آئے سانو در
تو خالی موڑی نا تے بن جگ دا ہاسا آئے کھڑے آئے لجپال اقبال بلند ہووی اج پردے کاسا آئے کھڑے آئے. امام بصیری نے 10 بوسی کی تھی حضور دے ہاتھ چھمن عرض کردن سونیاں طبیباں لا علاج کر چھوڑے تے کرم نوازی فرماؤ. امام بصیری فرمیندن سرکار نہیں میں میرے جسم تے ہاتھ پھیرے ہن اللہ واسطے اگلے جملے تے بھی غور کریں. اور امام بصیری فرمیندن جو ہی ہاتھ لگے نہ لگدا میں نو کچھ ہویا بھی نہیں. اگلے جملے تے غور کریں. امام بصیری فرماندن سرکار فرمائے بصیری او ذرا نعت تے سنا او قصیدہ تے سنا. اچھا پرے پنچائیں تالے بیٹھے ہو ایمان نال دسو امام بصیری اپنے گھر وچ بیٹھ کے حضور نو یاد کیتے قصیدہ لکھے نعت لکھی ہے. گنبد خضراء وچ زہرا دے بابے نو کہیں دسے جو بصیری نعت پہ لکھ دے اور آپ نو یاد بیٹھا کریں لیں پتہ چلے آ میرا نبی غلاماں دے دلاں دے راز تو بھی بات آکھو نا ذرا سبحان اللہ. ہاں ذرا توجہ کریں. امام بصیری نے او قصیدہ سنایا نعت سنائی. امام بصیری فرماندن سرکار نے مینوں تحفے تے کملی مبارک چادر مبارک عطا فرمائی ہے. فرماندن جسلے چادر مبارک عطا فرمائی ہے ادو اکھ کھلی ہے وحدہ کے آئے بیماری دا نام و نشان بھی کوئی نہیں جیڑی چادر مبارک سرکار نے عطا فرمائی ہے او بھی میرے سینے تے موجود آئی. اچھی آنکھنا ذرا سبحان اللہ. امام بصیری نو جسلے چادر بھی ملی ہے تے شفا بھی ملی ہے تے پھر امام بصیری رو بھی پے تے کچھ آندے بھی ہیں. آنکھو نا ذرا سبحان اللہ. روندے بھی ہیں آندے بھی ہیں کیا لگی تو ڑنی بائی جاندہ لجپال نبی ہے لگیاں تو ڑنی بائی جاندہ لجپال نبی ہے اساں منے آنو گل لئی جاندہ لجپال نبی ہے.